صدری ویسر لی امری صلی اللہ صدری ویسر لی امری الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده بوحدة بأحدي الذات والصفات صفاته العليا وحده منفردا متوحدا توحد الجبروت واللاهوت والناسوت تنزيه العلا ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز مکرم علماء کرام، گرامی قدر سامعین، مخاطبین، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، وقت بہت سارا گزر گیا، میں تا اپنا بہت سارا ٹائم کھین کے آئے ہوں، بات ہن چھیکڑ تے تساں اوہ گل آکھنی، لیکن میری بھی کو مجبوری ہونی۔ اج دا اے پروگرام سابقہ روایت دے مطابق
سالانہ خالص دینی مذہبی اصلاحی پروگرام ہے۔ اس دے نال نال میرے انتہائی قریبی دوست بلکہ بھائی محمد صادق صاحب کا انتقال، موت، ای بھی اج نال اس تے شامل ہو گئی۔ اس حوالے نال میں اج کوشش کریندا اللہ دی توفیق نال اج اسی جڑا اللہ دے گھر وچ رل کے بیٹھے ہیں، اس بیٹھن نو قیمتی بنا لواں، اور میرے ذہن وچ یہ بیٹھے یہ گل آئی کہ کل اسڈا او بھائی اس دنیا تو چلا گیا، ایک دن آمنا میں تے تساں بھی اس دنیا تو چلا گیا۔ تک کیوں نہ بندہ اج دی اس نشست اس سے آخرت دی فکر دیاں چند گلاں کر لبیے تاں جے اللہ کرے میرے اندر بھی تہاڈے اندر بھی ہر مسلمان دے اندر آخرت دی فکر پیدا ہو وجے۔ دنیا وچ انسان بڑیاں فکراں پالیاں ہویاں، ہر بندہ ہر ویلے ہر وقت کسے نہ کسے فکر وچ مبتلا ہے۔ کسے نو دولت دی فکر، کسے نو بچیاں دی فکر، کسے نو گھر دی فکر، کسے نو زمینداری دی فکر، کسے نو اپنی ٹرانسپورٹ دی فکر۔ اور یقین کرو میرے بھائیو، اج اساں اتنیاں فکراں پال گدیاں جتنے اسڈے سرے تے وال نہیں۔ جس بندیاں تک کو ہر ویلے متفکر نظر آندا، میں تو اپنی گل دساں، میں کئی باری موٹر سائیکل چلیندا ویندا ہونا، رائے تو موٹر سائیکل سڑکاں تو لے ویندا، دماغ کدی ہودرے ہوندا۔ اے سچی گل ہے، اتنے تفکرات انسان دے ذہن وچ آ چکے پل رہے۔ میں تے تسی ہر فکر نو اپنی فکر سمجھی بیٹھے ہیں، لیکن آخرت دی فکر نو فکر ہی نہ سمجھے۔
کدے اس پاسے بھی مینڈا خیال گیا ہوئے میں مرنا ایک دن تے مر کے وقت اس دے دربار وچ حاضر ہونا. پھر قرآن آدھا ثم لتسألن یومئذ عن النعیم. اللہ دی لاریب کتاب فرمیندی و تونڈے کو لو ایک ایک نعمت دے بارے چ پچھا ویسیا. لتسألن علماء جان دے موقت بانون تاکید ثقیلہ ہے. اتھے میں نہ ہوندا ضرور بالضرور پوچھیا ویسیا اللہ جتنیاں نعمتاں دتیاں نی انہاں نعمتاں دے بارے چ اللہ پوچھیا کتھے خرچ کیتیاں نی. اس دی محنت تہن کوئی فکر نہیں. اساں ایک کل کوئی کام کرنا نا اس دے بارے چ اسی ہنیاں نال متفکر ہو ویندے ہاں سوچ چ لگ ویندے ہاں کنجے بنسی شادی آ گئی ہے پہلے کپڑیاں دی فکر لگ گئی کل اج کپڑے سلائی پہنچنی چاہیے کدیں سفر تے بننا گڈی دا انتظام ہونا چاہیے کپڑے بھی تیار گڈی بھی تیار پھر گڈی دے بارے مینٹیننس دے بارے بندہ سوچیندا ٹائر ٹھیک کر میں لمبا سفر کرنا مکینیکلی طور تے انجن دی کے حالت ہے میری بریک کیسی ہے اس نو ایڈوانس ٹھیک پہ کریندا ہر شے نو. میرے بھائی اس کل دے بارے تا سوچیندا پیاں ایک کل اتھے بھی آمن آ لئی کدے اس دی فکر بھی کر لبیے. رب ذوالجلال ارشاد فرمیندے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. اللہ دی لاریب کتاب فرمان دیے رب ذوالجلال دا ارشاد مبارک ہے. اردو چ کراں کہ پنجابی چ ٹھیک ہے میں آکھا پہلے اردو سن سن کے اکے پہ ہو سو تسی. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والےو اتقوا اللہ ڈرو کینڈے کو لو اس کو لو ڈرو وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ چاہیے ہر بندہ ہر متنفس ای سوچ کرے ای دیکھے ما قدمت لغد او جڑا کل
اس کل واسطے ما قدمت کیڑی شے اگائیں مجھندا پہ آئے، اس کل دی کیڑی تیاری کرندا پہ آئے جس کل نے ہر حال وچ آمنا ہی آمنا ہے۔ اے جڑا میرا تے تیرا کل ہے، اسی آدیاں ہی کم کل چا کرساں، ہی کم کل چا کرساں، پتہ نہیں میرے بھائی اے جڑا کل ہے میری تیری زندگی چ او کل آندا بھی ہے کہ کوئی نہیں، کیوں کل کے ہومنا اس دا پتہ نہ میں نہ تینے نہ کسے ہور نوے، کل کی ہومنا ہے او کل اس دنیا وچ آمنا ہے یا برزخ وچ پہنچ بننا ہے، کل میں کیڑا کام کرنا ہے کوئی پتہ کوئی نہیں، کل دی جانا والا کون ہے جی، کل دیاں جانا والا کون ہے؟ نبی اکرم محبت نال صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، آپ دے کول مشرکین مکہ دا وفد آیا ہے، آ کے پوچھدا ہے اصحاب کہف کون نے، ذل قرنین کون ہے، روح دی حقیقت کی وے؟ آپ فرمائیں کل آوائے میں دس دے ساں، کل آوائے میں دس دے ساں، او کل آ گئے، آپ کو آ کے پہ پوچھ دن جی دسو تساں فرمایا ہی کل آوائے میں دسے ساں، اج اسی آ گئے، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں دن کل آوائے میں دسے ساں، او وقت کل آوڑے وقت آپ نے فرمایا کل آوائے میں دسے ساں، روایات دے مطابق 15 دھیاڑے لگ گئے، 18 دھیاڑے لگ گئے، ایک روایت دے مطابق ایک کو گھٹ کروا تے انجے آواز چا موٹا کروانا، ایک کو نال انہوں نے پلے تا شے پوسی کوئی نہیں، کیوں جی کو فرق بندا پیا کہ ایک کو نہ کہ نہیں؟ اچھا تسی لذتاں گھڑنے واسطے اے اللہ دا نام ہے، سرور واسطے نہیں فکر واسطے سنو، اے ہاتھ جڑے دا میں سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نا ساڑھے اس ایشیا دا اس تو بڑا خطیب کوئی نہیں گزریا، تے شاہ صاحب رحمت اللہ علیہ فرمیندے ہونے میں تقریر کریں دا لوگ آدن واہ شاہ جی، تے میں جیل ٹر ویندا لوگ آدن آہ شاہ جی، بس اس واہ تے آہ وچ لوگاں کر دیتی میری زندگی تباہ، اس واسطے ہاتھ جڑینداں لذت واسطے نہیں فکر واسطے سنا، تے اللہ من اے فکر نصیب کرے کہ میں اس سے سوچ نال سناواں، آمین چا آکھو۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول او آئے ایٹھے نادن دسو جی تساں جی آکھیا کل آوائے ای کل کل کریں دیاں 15 18 یا 40 دھیاڑے لگ گئے، آکھن علی ہستی امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دیے، اتنے دھیاڑے اتو کال کوئی نہ ملی، اتائیں رابطہ نہ ہویا، اللہ دی طرف پیغام نہ آیا، آپ اس ارادے نال فرمائیں دے کل آوائے جبریل امین آوے سن، اللہ دا سنیا گن کے وہی گن کے آوے سن، میں دس دے سان پر کوئی نہ آئے کوئی نہ آئے، ہاں جبریل امین آئے، اللہ دے نبی چا پوچھیا جبریل اتنے دھیاڑے جے لگ گئے اگے کیوں نہیں آیا؟ انہاں اگو آکھے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دل مینڈا بھی کریندا، میں ہر ویلے اس سے چاہتے چہوندا کیڑے ویلے میرے اللہ من آکھے تے میں تواڈے چہرہ پر انوار دی زیارت کراں، میں تا ہر ویلے اس سے شوق چہوندا میں تواڈی خدمت عالیہ وچ آواں، پر گل انجے میں اپنی مرضی دا آپ مالک کوئی نہ، وما
तनज़्ज़लु इल्ला बिअम्रि रब्बिक वमा नतनज़्ज़लु इल्ला बिअम्रि रब्बिक। असां अपनी मर्जी नाल उत्तों थल्ले ना आंदे, ओ आखदा है तां आंदे असां मर्जियां दे मालिक कोई ना, साडे उत्ते भी मर्जी चलदी है ता वमा तशाऊना इल्ला अन यशा अल्लाह रब्बुल आलमीन। किसे दी मर्जी नाल नहीं होंदा, उसे दी मर्जी नाल होंदा है। ओ इजाजत देवे ता आंदे आ, ओ इजाजत न देवे ता असां अपनी मर्जी नाल थल्ले ना आ सकदे। फरमाया हेडे ध्याड़े जे लग गए अज आया, हाँ मैं तसल्ली घिन के आया तुहाडे वास्ते। इतने दिन बई जे कोई नहीं आईए। मक्के वाले ता मक्के दियां गलियां विच आखदे पए ने अला याज़ु बिल्लाह, अला याज़ु बिल्लाह, अला याज़ु बिल्लाह, नकले कुफर कुफर न बाशद। पहले इना कोल फलाना आंदा आई, ओ गल्लां दस वैंदा आई, हुण तां ओ भी छोड़ गया। उस अल्लाह पाक ने फरमाया मेरा पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम पहली तां ए तसल्ली रखो, मैं न तुहानू छोड़िया वे न मैं तुहाडे नाल नाराज होया। वज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा क़ला। न त नाराज थी आए न तुहानू छोड़ दिता कोई नहीं। एहो जही गल कोई नहीं है मेरा प्यारा पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम। वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफा युअतीका रब्बुका फतरदा। तसल्ली देवन तो बाद बत अल्लाह के फरमाया, अल्लाह पाक ने फरमाया मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दा मकाम अपनी जगह ते, रुतबा अपनी जगह ते, सारी कायनात ना लो अल्लाह तो बाद सब तो उच्चा रुतबा तुहाडा है, सब तो उच्चा मकाम तुहाडा है, सब तो उच्चा मनसब तुहाडा है। पर गल कोंका गल मैं तुहानू उसूल दी दसन लगा मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम। ला तकूलन्न ली शैइन इन्नी फाइलुन ज़ालिका गदन इल्ला अन यशा अल्लाह। कल दे बारे च कोई गल करनी होवे इंज ना आखिया करो मैं इंज करे सा इन्नी फाइलुन ज़ालिका गदन, कल मैं इंज करे सा। नहीं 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 मर्जियां मेरियां चलदियां ने, कल पता नहीं किथे आमनी है, कल पता नहीं के होना है, उसका जानन वाला अल्लाह है। हाँ इंज आखिया करो मैंने अल्लाह ने चाहा ता कल मैं इंज करे सा। नाल अल्लाह दी चाहत दा जिक्र कीता करो। क्यों कल दा कै को पत्ता कोई नहीं पत्ता। इन्नल्लाहा इंदहु इल्मुस्साअह व युनज़्ज़िलुल गैस व यअलमु मा फिल अरहाम व मा तदरी नफ्सुम माज़ा तक्सिबु गदा। किसे नू नहीं पता मा तदरी नफ्सुम माज़ा तक्सिबु गदा, किसे नू नहीं पता कै नफ्स कल की करना है, इसका पता सिर्फ किसनू है। तू ते मैं इस कल दे बारे च पै सोचेंदे आ जिस कल दे आमन दा पता कोई नहीं। पता नहीं मेरे ते तुहाडे ते कल दा सूरज भी तुलू होंदा है कि कोई ना। पहले ही कदई मौत दा जाम न पी बना, कदई मौत दा पैगाम न आ बंजे। मेरे भाई आमना है इस कल दे बारे च मैं ते तू सोचेंदे पया। अल्लाह दा कुरान आदा इद्दे दे बारे च नहीं। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद वत्तकुल्लाह। हर बंदे नू
چاہیے ہر متنفس نو چاہیے کل دے بارے سوچے کیڑی شے اگائیں پیا مجھے اتھے جڑی جڑی شے نے کم آمنا ہے وہ کیڑی کیڑی شے بھیجی کھلوتا ہے اس جس چیز دا جس سکے نے اتھے چلنا ہے وہ سکہ کیڑا ہے مسلمانوں آج دل دیاں تختیاں تے لکھی ونجو اتھے دو سکیاں کم آمنا نے 2 روپے چل سن 2 قسم دے ڈالر تے سکے چل سن او کیڑے ہو سن ایک نے لا الہ الا اللہ تے دعا سکہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان 2 سکے کولوئے تا بندہ بات اللہ دے دربار وچ ویسی عقیدہ بھی اس دا پکا ہے تے نال عمل بھی پیغمبر دی سنت دے مطابق ہے اللہ دے پیغمبر نو رسول جے منیا رسول منن تو بعد گواہی جے دے دیتی انہاں دی رسالت دی ہن اس واسطے ضروری ہے اس دی ہر نیکی اس رسول دی سنت دے مطابق ہوئے اگر اس دی نیکی اس پیغمبر دی سنت دے مطابق نہیں تا اے گواہی وچ بھی کوڑا پیا تھیندا ادو آدھا میرے رہنما بھی انن میرے رہبر بھی انن میرے رسول بھی انن میرے مقتدا بھی انن میرے خدا بھی انن بات اگو مرضیاں اپنیاں پیا کریں دائے بات ایک کام نہیں چلن لگا ان 2 سکے پکے بندے دے کول ہوئے عقیدہ مضبوط ہویا اس گلتے کہ اللہ دی ذات وچ بھی شریک کوئی نہیں اللہ دی صفات مختصہ وچ بھی شریک کچھ سمجھ آنی پئی نہیں کدیں ہنجے ڈھنگرا تے ہر شے نہ بیٹی ونجانا کیونکہ ڈھنگرا تے آٹا بیٹی وے تے لبنی شے کو نہیں بات یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد او ایمان والو اس کل دے بارے چ سوچو اس کل نے ضرور آمنا ہے ہی جڑی دنیا لی کل پتہ نہیں آندی ہے کہ نہیں پر اس دے آمنے رب ذوالجلال فرمائے دن ان الساعۃ آتیۃ لا ریب فیہا ان وعد اللہ حق وان الساعة لا ریب فیہا وعدہ اللہ دا سچا ہے وان الساعة واو عطف تفسیری دا ہے وہ پچھلی گل پہ بیان ہوندی ہے اللہ پاک فرما دین اس تا آمنا ہی اس دے آمنے لا ریب فیہا کوئی شک کوئی ریب کوئی تردد نہیں دنیا لا کل پتہ نہیں آمدہ ہے کہ نہیں اس کل دا آمنا یقینی ہے میرے پیغمبر میرے دوستو میرے بھائیوں تے بات اوہ جڑا کل اصل ہار تے جت دا دن اوہ ذالک یوم التغابن اے نائے قیامت دا تغابن اللہ پاک فرمائیں دن اوہ اتھے تا تسی لیٹی آلے جتی کھلوتے ہوندے ہو نا داندہ چھ پر اتھے دی اصل جتہار اتھو دی ہونی ہے اتغابن دا دن آمنا اس دن دے آمنے چ شک ساڑی کل جڑی دنیا لی اس دے آمنے تا شک پتہ نہیں آندی کہ نہیں لیکن اس دے آمنے شک ہوئے اس واسطے قرآن فرمائندہ پیا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ ڈرو اللہ دے کولو ان اللہ تعالیٰ تو تساں جو کچھ بھی کم پہ کریں دے ہو خبیر اللہ نو اس دی خبر ہے پروردگار عالم فرمائے دے انج نہ بن منجو اے اللہ نو نہ بھول ونجو اللہ نو نہ بھول ونجو بندے آپ کدے نہ بھولیا کر اس ذات نو او تا ہر ویلے تیرے تے مہربان کھلوتا ہے ہر ویلے اپنی رحمتہ پہ بھیجیندا ہے ہر ویلے تین اپنی نعمت نال سرشار کیتی کھلوتا
کھلوتا ہے تو اگے تکے تا اس دیاں نعمتاں پچھے تکے تا نعمتاں سجے تکے تا نعمتاں کھبے تکے تا نعمتاں اتاں تکے تا نعمتاں تھلاں تکے تا نعمتاں اپنے وجود تے تکے تا اس سے دیاں دتیاں ہویاں نعمتاں نے ذرا خیال کیتا کر اس اللہ نو نہ بھول گیا کر اس کو لو غافل نہ تھی گیا کر لیکن مینڈی تواڈی حالت مسلمانوں کی وے اساں ڈنگ کپنے پیچھے دیگر دی نماز قضا کر سٹیندے ہاں پتہ ہی کوئی نہیں ہوندا کتنی اچھی نماز ہے او دیگر دی رب ذوالجلال دی لا ریب کتاب فرمائندی حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی نمازاں دی حفاظت کیتی کرو خاص کر دیگر دی نماز الصلاۃ الوسطی اے وسطی تو مراد اٹھاؤ تہاوی شریف تہاوی وچ امام تہاوی رحمت اللہ علیہ نے راج قول نقل کیتا ہے جمہور مفسرین دا جمہور صحابہ دا قول نقل کیتا ہے اس تو مراد دیگر دی نماز ہے اللہ دیگری دی نماز دا بات کیوں ذکر کیتا پہلے نمازاں دا ذکر کرن تو بعد اس واسطے دیگر دا ٹائم کم کاج دا ٹائم ہے اللہ پیا دن اور خاص کر دیگر دا نماز دا خیال کرائے کدیں اپنے کما دھندیاں میں لگ کے اس کو لو غافل نہ ہو بجائے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دی دیگر دی نماز رہ گئی ہے او بندہ اندے سمجھے فَكَأَنَّمَا بُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ گویا اس بندے دا مال بھی تباہ تھی گیا ہے تے اہل و اولاد بھی تباہ تھی گئی ہے ہاں ذرا تکاں ایکھن اسی کے کرے نیا دیگری میں کئی باری مسیتی بانگ دینا ہک بھی کوئی نہیں ہونا سارے کمچ ردھے پہ ہوں دیا پتہ ہی کوئی نہیں اے اللہ نو بھول گیا کہ نہ بھول گیا کدے سوچیا کراں سی سوچیا کراں اس دیاں رحمتاں تے نعمتاں دی تا می پیا وستا ہر ویلے تے اگو میں کے پیا کریں دا بات اے سوچیں دا بہرحال آخرت دی فکر کرنی چاہیے کہ نہیں اللہ کرے بس ہی گل میری سمجھ آ ونجے تے اللہ اس تے مامی بس تسامی اللہ عمل دی توفیق دے دے انشاءاللہ جے ایک کم آ گیا نا بیڑا تر ویسی جے نہیں بات او کل آسی تو او پوچھ سن من ربک من نبیک ما دینک ہا لا ادری ہا لا ادری ہا لا ادری ماں تا کوئی پتہ نہیں کیڑا دین آیا کیڑا رسول آیا کیڑا اللہ آیا اس واسطے میرے بھائیو فکر کرنی چاہیے نہیں سان تو سان اسی جس فکر اچ پے ہویا نا اے ہے دنیا اے کر لو اے کر لو اے کر لو اے کر لو اس چکر اچ 100 سال دی زندگی گزر گئی ایک دن بھی کدے یاد نہ آیا کہ میں ایک دن مر بھی ونجنا بس اس دے کرنے چ لگے پے تے کوئی ایوے ہو جا بندہ جڑا آکھے میں چٹھی لکھوا کے آیا با میڈ تے فلانے دیہڑے تو پہلے موت بھی کوئی نہیں آمنی ایوے کوئی ایک اسی نو پتہ بے کیڑے لے آمنی اور ایک ایسی چیز ہے موت قرآن مجید نے موت نو یقین آکھا جی لفظاً قرآن مجید اللہ تبارک و تعالی نے موت دی جگہ تے یقین دا لفظ استعمال فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین
وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ۔ او جہنم وچ لوگ پیو سن تے جنتی انہاں کولو چا پچھن یارو دسو کی وجہ بن گئی ہے کیڑی گلو تساں اس جہنم وچ پہنچ گئے ہو ایتھے جے سڑدے پیو کیڑی وجہ بنی فرد جرم تواڈے تے کیڑی عائد کیتی گئی فرد جرم کیڑی عائد کیتی گئی ہے تساں ایتھے پہنچ گئے ہو او اگوں کے آکسن 4 فرد جرم ساڈے تے عائد ہویاں نے او کیڑی ہن اتھے تا ہوندیاں اگلے انکار چا کریں دن اتھے انکار بھی بندہ نہیں کر سکدا اے ہو جئی فرد جرم عائد پئی ہوندی ہے پتہ نہیں تسی سمجھو کہ کوئی نہ او اکثر پہلی کیڑی ہے لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین وکنا نحوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین اے 4 چیزاں ساڈے تے فرد جرم لگیاں نے ہن جرم تساں کیتے نے پہلا کیڑا ہے لم نکو من المصلین ہاں جی اس دے 2 احتمال علماء نے بیان کیتے نے ایک احتمال تائید ہے کہ او سرے تو نماز دا منکر ہائی قائلی کوئی نہیں نماز دا منیندا ہی کوئی نہیں فرضیت دا اے ہو جائے بھی بندے اج دنیا چ اینے جڑے آدن ہکا بڈیل دی نماز ہے باقی 4 نمازاں کوئی نہیں تے ایک بندے اے ہو جائے بھی تواڈے ملک وچ موجود ہیں جڑے آکھ دن کے 5 دیاں 5 کوئی نہ نے نمازاں اس دیہڑے پڑھساں جس دیہڑے قرآن دی حکومت آسی بہرحال اے ہو جائے بھی دنیا چ لوگ اینے لم نکو من المصلین ایک تا احتمال ہے کہ منکر ہے دعا احتمالی دے کہ پڑھ دے کوئی نہیں آیا نماز دا ویلا آندائی ہوکا ملدا ہے اللہ دے گھر وچ ہوکا دے منا لاکھ دائی حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح آؤ اے نماز والے پاسے آؤ کامیابی والے پاسے اسی لگے پے ہوندے اپنے کماں کاجاں نوں سن کوئی فکر نہیں ہوندی اللہ دا ہوکا دے منا لا تا سدیندار آندائی یا اس نو انچا مسلمانوں سمجھو اللہ دی طرفوں تا 5 ویلے اپنے گھر وچوں اللہ صدا لگویندا ہے انہاں صدا مارو آؤ اللہ لے پاسے آؤ اللہ لے پاسے آؤ سدیندا پیاں نے اللہ مالک الملک اس سے تواڈے تے ان فرض کیتیاں نے ولولا کلمۃ سبقت من ربک لکان لزاما واجل مسمى رب ذوالجلال نے اے تہاڈے تے نمازاں فرض کر دتیاں نے قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح واطراف النهار لعلك ترضى اقم الصلاة لدلوك الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي اے قرآن پہ ذکر کرندہ نے مسلمانوں او کیا دن لم نک من المصلین اسی نمازہ قد نہیں پڑھیاں بدقسمتی ہے میرے بھائیو اس ایوجیہ دور آ گیا مسلمان دی تقسیم ہو گئی ہے نمازی تے غیر نمازی کس دی تقسیم ہے کس دی میں خانہ خدا بچ بیٹھا میرے بھائیو قرآن کھلا پیا ہے پورا ذخیرہ حدیث جا پڑھو تصور بھی نہیں ہو سکتا کہ کوئی اس دور دا مسلمان میرے نبی دے یاراں وچ کوئی ایہو جہا بھی ہوے جڑا بے نماز ہوے تصور بھی نہیں حتیٰ کہ حدیث پاک وچ آندا
انہاں کولو نماز رہ ونجیا نا کہ بندے کو شرعی عذر تو ہنجے نہیں شرعی عذر آ گیا تے نماز رہ گئی، لوگ اس دے گھر پچھن واسطے بہنے جی نماز کیوں رہ گئی اس طرح بہندے جن جے تسی تے میں کہندے گھر فوتگی تھی ونجے تے تعزیت تے بہندے ہیں، یعنی یہ تصور ہی نہیں آیا کہ نماز کوئی نہیں۔ تے آج تو یہ بھی نا کہ خیال نے سارے ہی پکے نمازی ہیں، میرے بھائیو غور کرائے غور، او جہنم وچ پہنتے کیا دن لم نک من المصلین ولم نک نطعم المسکین، دعا فرد جرم اساں ساڑھے دروازیاں تے غریب تے مسکین تے سائل تے محتاج تے ابہاج تے یتیم تے مسکین او منگن واسطے آیا تے اساں کے کر دیا لم نکو نطعم المسکین، اساں مسکیناں نو کدے نہیں کھوایا، ملکاں دی دعوت کریں دیا، چودھریاں دی دعوت ہوندی ہے، وڈیریاں دی دعوت ہوندی ہے تے غریب آونجیا تا دھکے دے کے بار چا کڈھیں دیا۔ انجانے کے نہیں ہیں آج انجانے وے کے نہیں۔ لم نکن نطعم المسکین وکنا نخوض مع الخائضین، علماء کو معذرت دینال میں مفہوم عرض کرن لگا، وکنا نخوض مع الخائضین، اساں ڈیڈیاں تے بیٹھکاں تے ڈیریاں تے چوباریاں تے اجدیاں چوکیاں مار کے اجدیاں، دوست احباب آویندے ہیں بڑیرے تے چھوٹے تے سارے اج ویندے ہیں، وقت اتھے گپوٹیشن شروع ہو ویندی ہے، وقت گپاں لگ دیاں پیاں ہوں دیاں، کدے داڑی دا مذاق، کدے قرآن دا مذاق، کدے دین دا مذاق، کدے کوئی بندہ پاچے اتے کر کے گٹیاں تو بدائی تا لگا بیندا ہو گیا تسی کیا جا جی آجی کپڑا بہوں مانگا تھی گیا، حالانکہ وہ میرے نبی دی سنت سمجھ کے اچھا رکھی ودا، اسی کیا جا بڑا مہنگا ہو گیا جی کپڑا تنز پہ کریں دیا اس دے ہوتے، کوئی داڑی کہہ رکھ دی واہ بھائی واہ کدوکنا مولی بن گیا بھائی، ہو داڑی کنجے رکھ دیا تے کئی توت اللہ دے بندے داڑی دا لفظ بھی بونجرا تا بدلا کے تے بڑا استہزاءن بڑا غلط یا لفظ بھی استعمال کر ویندے ہوں دن کئی باری انجانی دی وجہ تو کر کے نادانی دی وجہ تو کر کے اے سمجھ بھی کوئی نہیں ہوں دی کہ اے کس دی سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی۔ ایک روایت جاندہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دا صحابی ہکا وال اس داڑی دا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آندہ، آپ اس نو تک کے تے مسکرا پوندن، اس اپنے دل چا سوچیا یار پتہ نہیں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس ہکی والے دی وجہ تو کر کے ہر مسکرا پوندن، اس آکھیا شاید آپ نو پسند نہیں، اس چا کھو کے بگایا، وہ وقت آیا آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ، آپ نے اس دے چہرے دی تکاتے وقت غصے نال اپنا چہرہ انور پھیر گدا، اپنا رخ مبارک پھیر گدا، او صحابی تا شدہ پریشان ہو گیا، آئے میں نے کل کیڑی غلطی ہو گئی، آج کائنات دے سردار حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ پر انوار بھی میرے کلو پھر گیا، من کے قدمچ ڈھے گیا دا میں نے کلو کیڑا قصور تھی گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور پہلے تیرے منہ تے داڑی دا وال ہوندائی، میں تکیندے ہوں فرشتے جھولا پہ جھلیندے ہوندے، آج تیرے چہرے تے او نورانیت کوئی نہیں تا میں اپنا تیرے تو رخ پھیر لے آئے، لیکن میرے بھائیو ساڑی حالت کی وے اے دن قیامت دے فرد جرم لگنی ہے ساڑے اتے بھی کہ اگر اساں بھی ایک کم کیتا کننا نخوضو مع الخائدین وکننا نکذب بیوم الدین، چوتھے
اوکھی فردے جرم کیڑی ہے اکھے اسا دنیا وچ راندے آیا چنگے ملک دے ذمہ دار آیا کھاندے پیندے آیا گھر وچ بھی ہر شے بار بھی ساڈی ٹور ٹار بڑی ہے لوگ سن جھک جھک کے سلام کریں دے ملو گوری آندے پینے ہاں جی فلاں فلاں بڑی سادی چڑتل ہوندی ہے بس اسا بیٹھ کے کیا دیا او یارا کے کریں دے نماز والا کم اے دین والا کم دین والے پاسے ونجنا دین دی محنت کرنی دین دی تبلیغ کرنی دین دی دعوت دین کیڑا ایک کام ہے او چھڈو مولویاں دا پیچھا چھڈو انہاں مبلغاں دا پیچھا کہ انہاں نال بہندے پیو اے ہتھے جو کچھ کرنا کر گنو اے جہان مٹھا معلوم ہے آنکھ دے تسی بھی ہے وہ وَقُلْنَا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اساں دنیا میں اس دن دی اور بدلے دے دن دی قیامت دے دن دا انکار کریں دیا مزے کرو ہی تھیں کچھ ننے اگے سارا کچھ اپنا ہے نہیں نہیں اے چار کم اساں کریں دیا اے فرد جرم لگی تا اساں دنیا میں انہیاں کمہ میں ٹکے رہیاں نماز کوئی نہ پڑھ دے مسکینہ نو کھوین دے کوئی نہ ہے مذاق دین دا اڑین دیا قیامت دنجرہ تا پروائی کوئی نہیں ہوندی تکذیب کریں دیا اسا انجیان رہیاں حتی اتان الیقین یہاں تک کہ ساڑھے ہوتے کے آ گئی یقین بمانے وہ دسنا چاہتے ہیں قرآن لفظ آندہ اللہ پاک یقین دا لفظ استعمال فرمایا کیڑی شے واسطے یہ ہن موت دا نا نہیں گنے با ممپھڑیاں کو اور پٹے سی اس چکرے چاہتے کچھ جاگنے بھی پے ہو کہ بچو ستے پے ہو ایک گھنٹہ واز بوں ہوندا بوں بدے تھے بندیاں وقت الٹیاں من لگ پونیاں نہیں آنی ہے تو پہلو خیال کرنا آئی نا میں تو سویلے آ رہے ہوں میں بڑے سبق بھی پڑھاونا ہوں نا مدرسے اللہ اکبر لالا تو سڈا ایک دھیاڑ اساں تو ہر روز دی بمی منا کہیں ویلے جوڑا کڈھا ہی کرو مولویاں تو شودیاں تو ہر ویلے جوڑا جکڑی کھڑو تے گالی بھی سب تو زیادہ مولویاں کڈھیں دیں ہاں چا میں آکھی نہ دیا میں ووٹچ کھلون دا ہاں گال کرو تقریرہ سن لو بڑی مولویاں دیاں ایک بھی کو نہ کھلو سی لالا کیوں آکھے فلانا ملک آیا فلانا سردار آوڑا ہے میں نے کو یارا کہ کرا مجبور تھی اکھلوتا بات مجبور تھین دے ہو تو بات ہنیان اتو ہرش آندی تو بات رون دے ہو چینی 100 روپیے کنو اللہ اکبر چھڑین دے وات بھی ننے کمال تے نہ دئی وے اللہ اکبر اللہ تبارک و تعالی نے موت کے ہو جائی چیزیں جس نو قرآن یقین نال تعبیر کیتا ہے ایک دوسرا مقام بھی قرآن مجید اللہ نے ذکر فرمایا تسی سے تھک پہ ہو نا ہنج کر سٹائے بس آج تو سڈا میں جوڑا کٹھیں دامت اللہ خیر آندی نا او ہک تہنے ویندہ پہلے پروردگار عالم نے موت نو یقین نال تعبیر فرمایا ہے رب ذوالجلال فرمیندن وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى
यअतियकल यकीन वलक़द नअलमु अन्नका यज़ीक़ु सदरुका बिमा यक़ूलूना वलक़द नअलमु अल्लाह फरमांदे अलबत्ता ताकीक असां जानदे हां मौलाना हुसैन अली अलबानी आखो रहमतुल्लाह तआला अलैह अल्लाह उन्हां दी कबर नूं मुनव्वर फरमाए कुरान मजीद दा इल्म दुनिया नूं पढ़ा गए कुरान दा इल्म इंज करके पढ़ा अल्लाह दी कसम कमाल उन्हां दा ए हाई असां आखदे असां तालिब इल्म नूं पढ़ांदे हां जेड़े काफिया पढ़े होए होंदे जामी पढ़ चुके होंदे उन्हां नूं पे तर्जुमे पढ़ांदे होंदे आ मौलाना हुसैन अली रहमतुल्लाह अलैह दा कमाल ए हाई उन्हां जट्टा को कुरान पढ़ा दिता अलिफ नूं किल्ली आखण वाले नूं कुरान समझा दिता ते इंज जिंज एक दूने दूने ते दो दूने चार हिंदे समझा के रख दिता ए मतलब बन गई कुरान दा वलक़द नअलमु हजरत साहब रहमतुल्लाह अलैह फरमांदे वलक़द नअलमु अल्लाह पाक फरमांदे मेरा पैगंबर मैं डाढा जानदा वां मैं इत्थे कितने महीने पे करिया ना समझ तो कोई ना आया तुहाडे सिरां तो उत्तो लख वंजिया लेकिन शेख हुसैन अली अल्लाह तेरी कबर मुनव्वर फरमाए हजरत ने माना कीता जट्टां नूं भी समझ आ वेंदा वाला कद नालमो अलबत्ता ताकीक मैं डाढा जानदा वां मैं तुहानूं समझ आ गया कि नहीं मैं सुभान अल्लाह आखो अल्लाह मौला हुसैन अली दी कबर नूं मुनव्वर फरमाए आमीन चा आखो वलक़द नअलमु मैं डाढा जानदा वां मेरा पैगंबर केड़ी गल अन्नका यज़ीक़ु सदरुका बिमा यक़ूलूना ए मक्के वाले मुशरिक जड़े ए जड़ियां गल्लां करेंदे केड़ियां गल्लां करेंदे तुसां इन्हां नूं दावत देंदे हो लोगो आओ अल्लाह ले पासे तुसां इन्हां नूं दावत पे देंदे हो ला इलाहा पढ़ो ला इलाहा इल्लल्लाह दी दावत पे देंदे हो आदे वाए लोगो मुश्किल कुशा भी अल्लाह हाजत रवा भी अल्लाह कार साज भी अल्लाह बिगड़ी बनावन आला भी अल्लाह मुश्किल हल करन आला भी अल्लाह दुखा विच कम आवन आला भी अल्लाह मुसीबतां नूं टालन आला भी अल्लाह आई बलावां नूं टालन आला भी ऊंचा खो अल्लाह आलिमुल गैब भी अल्लाह मुख्तार मुतलक भी अल्लाह हाजिर नाजिर भी अल्लाह हर एक दियां दूरों ते नजदीकों सुनन आला भी अल्लाह ए दावत पे देंदे ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ अगो के आदिन अला याज़ु बिल्लाह आ इन्ना लतारिकु आलिहतिना लिशाइरिन मजनून हाँ हाँ असां अपने माबूदा नूं लात ते मनात ते उस्सा ते हबल नूं ए जिन्हां दे सामने असां ज़ारियां पै करेंदे आ जिन्हां दे नां दियां नज़रां ते मनता देंदे इन्हां ने असां छोड़ देवां एक उस बंदे दे आखे ते अयाज़ु बिल्लाह ला तारिकु आलिहतिना लिशाइरिन मजनून हिक्की साए विच दो गारी कढ वेंदे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं आदे इता शायर अयाज़ु बिल्लाह हालांकि ओ आखदे शायर अल्लाह पाक फरमाया वमा अल्लमनाहु शिरा वमा यंबगी ला इन हुवा इल्ला ज़िक्रुन व कुरआनुन मुबीन ना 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 ऐ तुसा मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं शायर आख दो मेरा पैगंबर शायर नहीं मैं अल्लाह पे आदा मा अल्लमनाहु शेरा मैं शेर दा इल्म अपने नबी नूं दिता नहीं वमा यंबगी ला ए मेरे नबी दी शान नाल ढुकदा ही नहीं लायक नहीं मेरे पैगंबर दे जजदा नहीं मेरे पैगंबर दी जात दा नाल क्यों इस वास्ते के वशुअरा यत्तबिउहुमुल गाबून ए जेड़े शायर होंदे यत्तबिउहुमुल गाबून अलम तरा अन्नहुम फी कुल्लि वादी यहीमून
یمشون اتا ہر وادی وچ یخ مار دے ودے ہوندے حیران و سرگردان ودے ہوندے شاعری کریندے لوگاں دیاں سراں تو اتو لگ ویندی ہے لگی نے کہ کوئی نہیں میں آپ سوچیندہ پہ ہوں ان شودے آکسن بس سن کیڑے قلعے تے بن سکتا دے سن تک ککھ بھی نہیں پئی سمجھ آندی ایک خدے ویندا ہے کھدے ویندا او پئی ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر یہ جڑے شاعر ہوندے نا شاعر فکر نہ کیتا کرو انہاں دی طبیعت دی ہوندی اے ایک رائی ہو سی نا تو اپنی شاعری نال اس نو پہاڑ چا بنے سن تے پہاڑ نو کر رائی چا بنے سن وعدہ بھائی میں ایک گل رنے ہوں نا میری اکھی جے وتھیاں نا او کسی دے فراق چ میں رنے ہوں نا حجو بچے تے کئی دریا چل پے شاعر ہوندن اہن کریں دن والشعراء يتبعهم الغابون الم تر انہم فی کل واد یہیمون میرا پیغمبر شاعر نہیں ہے او بدبخت کیا دن جی اینا لتارکو آلہتنا لشاعر مجنون علیاذ باللہ مجنون جس دا دماغ نہ کم کرندہ ہوئے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اے پیا دن او اے آکھ دن میرا پروردگار فرمائندہ ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ساری دنیا بل بل کریں دی آوے میرا پیغمبر ساری دنیا دے اکلا جمع تھی بندن ساری دنیا دا عقل چا جمع کرو میرے پیغمبر کائنات جتنا میں عقل تقسیم کیتا ہے سارے سائنس داند چا کٹھے کرو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے رب نے جڑا عقل دیتا ہے ساری کائنات دا عقل رل کے میرے پیغمبر دے عقل دے کروڑ میں حصے جنی جنجے چونٹی ہوندی ہے پیلی ہوندی ہے مچھر دے پر دے کروڑ میں حصے جتنے بھی مل کے ساری دنیا دا عقل میرے پیغمبر دے عقل دا مقابلہ نہیں کر سکدا میرے پیغمبر میں پیادہ نون والقلم من قلم دی قسماں تیری عقل دیاں گلاں تا ایڈیاں معقول ہوندیاں کہ قلم لکھ دے مک ونن تیریاں او پائیدار گلاں مکن وچ نہیں آندیاں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون بہرحال او گالی پہ کڈھین دن اے جملے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے چاہ دن کدی آدن لست مرسلا ویقول الذین کفروا لست مرسلا تو اللہ دے رسول ہی کوئی نہ اللہ کیا غم نہ پیا کر میرا پیغمبر میں جے پیادا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اے پیاکھن میں اللہ دے پیادا والقرآن الحکیم من قسمی حکمت نال پر قرآن دی میں قسم چاہ کے آتا انک لمن المرسلین تو تا میں رسول میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم بہرحال او اے گلاں کرے دن اللہ پاک فرما دن وَلَقَدْ نَعْلَمُ میں ڈاڈھا جاندہ ماں انک یضیق صدرک بما یقولون تو آڈا سینہ مبارک تنگ تھی ویندا انہاں دیاں اے گلاں سن کے جڑیاں گلاں کریں دن لوگاں نوں جا کے بن کے دسو اج بھی میرے بھائیو حالت ایہ نے کہ بندے نوں تو سمن کے سیدھی گل چا کرو اللہ دی توحید دی گل کرو میرے نبی دی رسالت دی سنت دی گل کرو اصحاب پیغمبر دی عظمت دی گل کرو لوگ کتنیوں گلاں
کرے دن دقیانوسی ہو جی تسا فلانے ہو جی تسا گستاخ ہو جی تسا نو منن والے منے دے کوئی نو فلانے کوئی نو او میرے بھائیو ہنا پرانیاں ریتاں نو چھڈ دیو اللہ دا نام ہے گل تے سنیا کرو ساڈی گل سنو تے صحیح جے پچ نہ سگی تے کم از کم انشاءاللہ تواڈے دل تے دماغ دے دروازیاں تے دستک ضرور دے سی کہ ایک پاسے رب دا سچا قرآن ہے ایک پاسے حکایتاں نے ایک پاسے جھوٹیاں روایتاں نے ایک پاسے میرے رب دا کلام ہے ایک پاسے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سچا تے صحیح فرمان ہے انشاءاللہ دے ٹچ ٹکرا سو تا میں یقین ہے کریں دیا کدے نہ کدے قرآن تہاڈے دل دے تختیاں دے اندر داخل تھی ویسی تے تھی گیا تبت انشاءاللہ بیڑا بھی پار ہو ویسی وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ میں ڈاڈا جان گا سینہ مبارک تو اڈا تنگ انہاں دیاں گلاں سن کے اے جڑیاں گلاں کریں دے نے میرے پیغمبر غم نہ کیتا کر دے دل تنگ پوی تے میں تین دل دی تنگیاں دا علاج دس دیندا وا مسلمانو دل تنگ تھی نے علاج سنو قرآن دا کہیں علاج کیتا قرآن کیتا تے قرآن جڑا علاج کرے دا نا اس تو پچھے وقت کہیں ہور ڈاٹ کر دی ضرورت راندی کو نہیں اللہ کرے اس علاج نو پچا کے نہ اسی آمین تو آپ کو یا بچ انجے پیدا چلو سننے وقت اگے نکل وساں آپ جس پاسے دل کیتا اللہ پاک فرمائیں دن میں دل تنگیاں دا علاج دسیندا کیڑا علاجی مولا جے دل تنگ چا تھی من تا اللہ فرمائیں دن فسبح بحمد ربک فسبح بحمد ربک وکم من الساجدین وعبد ربک فسبح بحمد ربک دل تنگ تھی بھی جیڑا ویلا بھی ہوئے فسبحان اللہ حین تمسون وحین تصبحون وَلَهُ الْحَمْدُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَعَشِيًّا وَحِينَ تُظْهَرُونَ صبح ہو بھی شام ہو بھی دن ہو بھی رات ہو بھی اندھیرا ہو بھی اجالا ہو بھی جس حالت بھی ہو میں اللہ پاک فرمائیں دن اے دل تنگی دا علاج بھی جس ویلے دل تنگ تھی وے تا تیری زبان تے ہونا چاہیے ہے سبحان اللہ تسی بھی پڑھو چاہو ان پیا دن تقریر لمبی کرے پچھلی ادھی مسجد خالی تھی گئی نے ہاں تسی دسو چاہ تسی کیڑے لے ویسو فسبحان اللہ حین تمسون وحین تصبحون فسبح بحمد ربک تسبیح پڑھیا کر کس دے نام دی کس دے نام دی اے کہ ہوری دے نام دے وظیفے نہ پڑھیا کر لوگ سکھیں دن یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ شیئن للہ شیئن للہ یا غوث یا فلا فلا نا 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 اللہ پاک فرمائیں دن جدو بھی تو تسبیح پڑھنی ہے سبح بحمد ربک سبح بحمد ربک ہر ویلے تیری زبان تے ہوئے سبحان اللہ
میں نہ کیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ایک پہ آکھدا ہے بندہ سچیندا کوئی نہیں, کئی بار یاد ہے, نماز وچ بھی یاد ہے سبحانک اللہ. پڑھ دیو نماز وچ یا پڑھ دیو سبحانک اللہم, بت رکوع وچ ویندا بت کے آدا سبحان ربی الاعلی, بت سجدے وچ ویندا بت کے آدا سبحان, اس رکوع وچ آدا سبحان ربی العظیم. تسی تے روزے بنائی کھڑ دو, تم لقمہ بھی نہ دیتا سبحان ربی العظیم. بت تھلائے ویندا دا سبحان ربی الاعلی. ایک پیادا سبحان سبحان سبحان. فرشتیاں اللہ نو آکھیا آدم علیہ السلام نو کیوں پیا بنیندا ہے, اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لك قال انی اعلم ما لا تعلمون. قالو پیڑا سے پارا ہندوਆਂ بھی آندا ہوندا قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. ان بھی پیا دن سبحانک سین دے دیو مت سین کے اٹھڑ دیو تک کے پڑھ دے ہوندے ہو. سواری تے چڑھ دیو سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین. کہ میں نئے مسلمانوں سبحان اللہ سبحان اللہ. علماء مانا کریں دیں اے بندہ کیا جائے سبحان اللہ. اللہ تو عیباں کو لو پاکے, اللہ تو کمزوریاں کو لو پاکے, اللہ تو نقص کو لو, اے اللہ تو اولاد کو لو, اے اللہ تو بیوی کو لو, تو بچیاں کو لو, بھوک تس کو لو, ہر قسم دے نقص تے عیب کو لو, بیماریاں کو لو پاکے سبحان. اے مانا علماء کریں دن بالکل ٹھیک کریں دن, پر ایک مانا میرے استاد دادا استاد حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ نے فرمایا او آدن اے لوگو سبحان دا مینا اے بھی اپنی جگہ تے ٹھیک ہے, پر مانا ججدائی وے ٹھکدائی وے پھبدائی وے, جس دی دلیل بھی قرآن چے موجود ہے. فرمایا سبحان دا مانا ہوندا ہے اللہ تو شریکہ کو لو پاکے, اللہ تو شریکہ کو لو. دلیل کے وے اسمانے دی وا مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمائے دن دلیل وے اللہ قرآن اچ فرمائے دن سبحانہ وتعالی عما یشرکون. اللہ آپ پہ قرآن چے مانز برل عرض کرنا چاہتا فسبحان اللہ فسبحان فسبح بحمد ربک. دل تنگ تھی وے تا آکھیا کرو پکا گی سو وظیفہ, اے پکاؤ وظیفہ میرے بھائی پکاؤ. جس ویلے کدیں دل تنگی آوے کہ آکھیا کرو فسبح بحمد ربک وکن من الساجدین. اے وکن وعبد اس نوادن امر ابقائی, امر علماء لوگ جان دیں, طالب علم بھی پڑھے, کافیہ جامی پڑھے جان دیں. اس نو امر ابقائی آکھ دینے کہ مطلب وَقُمْ مِنَ السَّاجِدِينَ. میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم پہلے بھی تو میرے سجدے کریں دیں, وَقُمْ مِنَ السَّاجِدِينَ ہون بھی میرے سجدے کریں دا راہ میرا پیغمبر. وَعْبُدْ رَبَّكَ پہلے بھی تو میری عبادت کریں دیں, وَعْبُدْ رَبَّكَ عبادت کریں دا راہ میرا پیغمبر اپنے پروردگار دی کدو تک کریں دا راہ. وَعْبُدْ رَبَّكَ حَتَّى یَأْتِيَكَ الْيَقِینَ. جدو
تک تہاڈے تھے موت آندی ہے، موت تو پہلے پہلے اللہ دی عبادت کریندا راہ میرا پیغمبر، موت آ گئی اذا مات الانسان انقطع عملہ، موت آ گئی تبت بندہ عمل کرن جوگا جی کو ہر ماری آئی ڈھوکتے مر بنجے تے وقت نماز شروع کر دے وے بات پہلیاں رہ گئی ہن شروع کرے نے بھائی کیوں جی کوئی یہ وے پکے ہو مطلب کچے تھی ونجو ہاں کئی یاد نکھ نیتی کھلوتا ہے میں تکا ہے قبروں وچ نیتی کھلوتے ہیں او خدا دا قہر مسے کیڑیاں گلاں پہ کریں دیو وعبد ربک حتی یاتیک الیقین، یقین بمانے یقین بمانے عرض کرنا چاہتا میرے بھائیو موت کہ ہو جائی شیوے جس نو قرآن نے یقین دے نال تعبیر کیتا ہے بات اے ہو جائی شیوے موت، اس موت نے ہر بوئے تے آمنا ہے، ہر گھر وچ آمنا ہے، ہر متنفس کول آمنا ہے، جس وچ روح پوی ہے اس تے موت آمنی آمنی ہے، روح جے دوبارہ کڑھنا ہے، اے روح دے کڈھن دا نام موت ہوندا ہے تے اس موت نے مولویاں تے بھی آمنا ہے مطلب مولوی سمجھین باسی قوم نو لٹی رکھساں تے 11ویں تے 12ویں تے 3 تے 10ویں تے 40ویں کھا کھا کے تے کھا کھا کے تے کھا کھا کے بات آکھنا ہور گھننا ہو وہ ایک انجان ہائی نا تساں تا اللہ تعالیٰ اساں تا انہاں گندیاں رسمہ تو بچایا ہویا نا اترا تھلے جرا سنٹرل پنجاب ہے نا ہدے ہورو تسی کدیں اتھے کو بندہ اے وڈیرا جا شارے چ مر بنجے نا چودھری ملوک تا انہوں نے گھروں 40 دھیاڑے وڈے لے ہیڈا گلاس دودھے دا پتلے دا دیسی گھیو دا پراٹھا تے اتے سونی جی شکر سٹی ہوئی بات لونی پئی ہوئی مکھن تو سڈے منہ چ بھی پانی آندا پہ ہو او ایک گھر آوی اتھ مر گیا کو تو آندی ری مولی صاحب اور دے گھر انہاں دا جاکو تھائی کھیندا ہی تے ڈنڈ کڈھیندا یا 41 دھیاڑا تھی آتے جاکو تو گھرے ایٹھا سکول وچ کو نہیں گیا مولیو نے پوچھا گھر والی کو بھائی نکا پڑھن کو نہیں گیا آکھے شور پائی کھلوتا ماں ناشتہ دیو تے آکھے پکا دے سکے میں تا پکا کے دیتا جیڑا اگے آندا ہی ہوا کھاندا ہے کیا کریے تے او تو ہن 40 دھاڑے تھی گئے پورے انہاں تو ہن بند کر چھوڑا اے ہن سکول نہیں بیندا او گیا اسا کا بچیا من خدا دو من سے اسا کا بہو ناشتہ ڈیسی تا ویسا اسا کا وقت پترہ مسیتی لگا من 2 رکعتاں پڑھ تے اللہ کو منگ اللہ کرے کو ایک چودھری اور مر بنجے او تیرے مرن دیاں دعاواں کرے تا چنگا لگ دئی میں آدھاں شالا تو جیندہ رہے بات بھی آدھاں اے نہیں منیندا تے او منیندا اللہ اکبر اللہ اکبر اس موت نے کوئی گھر نہیں چھوڑنا مولویاں تے بھی بڑی اچھی آکھی نے ساڑھے نہ آیا تھا مولویاں تے آمنی ہیں امام تے بھی آمنی تے مقتدیاں تے بھی آمنی ہیں وڈیاں تے بھی آمنی تے نکیاں تے بھی آمنی ہیں مردہ تے بھی آمنی تے عورتاں تے بھی آمنی ہیں بچیاں تے بھی آمنی تے بچیاں تے بھی آمنی ہیں ان پڑھا تے بھی آمنی تے ایجوکیٹڈ قسم دے لوگاں تے بھی آمنی پڑھیاں لکھیاں تے بھی آمنی ہیں جی امام صاحب تے بھی آمنی ہیں مریدہ اجراتا مقتدیاں تے بھی آمنی ہیں مریدہ تے بھی آمنی ہیں تے پیرہ تے بھی پکے ہو یہ عادل نہیں وہ شد انہوں نے موت شد کوئی ہنج بھرکا وٹا کے دوئے پاسے لگے ویندے کوئی نہیں مردے مردے ولی اللہ دے مردے نہیں اللہ اکبر اللہ اکبر مریدہ تے بھی آمنی ہے پیرہ تے بھی آمنی ہے
او میرے بھائیو امامہ تے بھی آمنی ہے، محدثین تے بھی، مفسرین تے بھی، مفکرین تے بھی، باعثین تے بھی، جی شب زندہ داراں تے، تہجد گزاراں تے، نیکوکاراں تے، جی صحابیاں تے بھی، تابعیاں تے بھی، تبع تابعیاں تے بھی، نبیاں تے بھی آمنی ہے۔ اللہ دا قرآن آدھا، اللہ دا قرآن آدھا۔ حضرت یعقوب علیہ السلام دی برادری او جڑی آکھ دی آئی اسن تسن آکھ گئے، یعقوب علیہ السلام بھائی سوائے ہس مذہب تو اور کوئی مذہب اختیار نہ کرائے۔ اللہ پاک فرماتے ہیں اذا حضر احد ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسحاق الہا واحدا۔ پاک فرمائے دن او کیا تسی او دعویٰ کرنا لے ہو، کیا تسی حاضر ہو اذ حضر یعقوب الموت، جس ویلے یعقوب علیہ السلام تے موت دا ویلا آیا، موت دا ویلا آیا تسی آئے۔ حضرت یعقوب علیہ السلام دا اپنے پترنو آکھیا میں تا دنیا تو ونجن لگا، میں تو آڈے عقیدے دا فکر پہ ہویا، پتہ نہیں میرے بعد تساں کے کرے سو۔ اس تو پتہ لگ گئے والدین اولاد دے کھامن پیمن تے رمن تو پہلے اولاد دے عقیدے دی فکر کرنی چاہی دیئے مسلمانوں۔ حضرت یعقوب علیہ السلام فرمائے دن ما تعبدون من بعدی، میں نے بعد کینڈی عبادت کرے سو پتر آکھن لگے نعبد الہکا و الہ آبائکا، جڑا تہاڈا الہوے تہاڈے باپ دادے دا الہوے، یعنی ابراہیم علیہ السلام دا، اسحاق علیہ السلام دا، متا کوئی سننے والا انچا سمجھے حضرت یعقوب دا کوئی بکھرا الہوے، حضرت ابراہیم تے اسحاق دا کوئی بکھرا الہوے، نہیں الہ واحدا، الہ کوئی اور کوئی نہیں، اس سے بھی عبادت کرساں۔ اتھے قرآن آکھیا یعقوب علیہ السلام دے اتے کے آمن لگی، موت آمن لگی۔ آوت قرآن مجید نے حضرت سلیمان علیہ السلام دا ذکر کیتا ہے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ اللَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ۔ انہاں تے موت آئی، ایک جرا تا شیشے دے کوٹھے دے مکان اپنی لاٹھی گن کے کھلوتے ادھے سامنے بیت المقدس تعمیر پہ ہوندہ ہے، جن پہ تعمیر کریں دن بیت المقدس دی حضرت شیشے دے مکان سوٹی لاٹھی مبارک آسا مبارک گن کے ادھے تکے دے پین کھلوتے اللہ دی شان اچھا چیت حضرت اسرائیل علیہ السلام آ گئے، حضرت سلیمان علیہ السلام دے جسم مقدس دے وچوں روح مبارک حضرت دی کڈ گدی، روح گھن کے جنت ٹر گئے۔ اللہ دے پیغمبر دا وجود مقدس اس سے شیشے دے کوٹھے وچ اس سے لاٹھی دے سہارے تے کھلوتا۔ تفسیر ابن کثیر علامہ ابن کثیر رحمۃ اللہ علیہ نے لکھا قام سنتن کاملا، پورا ایک سال لاٹھی تے کھلوتا رہے۔ ود کے تھیے تاکلو من ساتا، سوٹیاں تھلو سیکھ لگ پئی، او کھیندی آئی کھیندی آئی کھیندی آئی، جس ویلے بھگی تھی گئی فلما خرّا حضرت سلیمان علیہ السلام دا وجود پاک زمین تے آ گیا، سوٹی وزن برداشت نہ کر سکی، اللہ دے پیغمبر دے وجود پاک دا زمین تے آیا
خود جنہ تک کا او جڑے کم پہ کریں دے ہونے تا بڑے شریف لوگ ان جن کم میں لگے پہ اگے تا صبح شام رات دن شفٹا بھی کوئی نہیں پہ بدلیں دے حضرت ہوری تکیں دے پہ ون تے آج جس ویلے جسم زمین تے آیا فلما خر تبینت الجنو جنت گل واضح ہو گئی مارو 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 اللہ کانو یعلمون الغیبہ اے کاش اسی غیب جان دے ہما جن آپ پیا دن اسی کوئی نہ جان دے ای آکھ دن نہیں ساڑے کول معقل ہون دن او بن کے گھنا دن خبراں شبراں ساریاں اساں دتی رکھیں دیا او آکھ دن اسا غیب کوئی نہ جان دے جے جان دے ہما تما لبسو فی العذاب المہین ہی جڑیاں شفٹیں کوئی نہیں بدلیاں ہی صبح تو شام کم پیا تھیندائی بیت المقدس دی تعمیر دا اس وچ مصیبت وچ نہ پے ہما میرے بھائیو اور بھی قرآن دیاں بے شمار دلیلاں عرض کرنا چاہندا اے موت کہندے تو بڑین دی ننے ٹل دی ننے موت ہر ایک دے آمنا او میرا بھائی تو تے میں کس امڑی دے جائے اتھے آب نہ دا جایا مریا تو تے میں کیڑی امڑی دے جایا انہاں تے بھی آ گئی آئی کہ نہیں آئی جس ویلے انہاں تے آئی میری اماں سیدہ طاہرہ عفیفہ لئیفہ راکعہ ساجدہ زاہدہ عابدہ سیدہ طاہرہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمیدیاں لو کانت الدنیا تدوم لواحد او لوگو لو کانت الدنیا تدوم لواحد لکان رسول اللہ فیہا مخلدا اگر دنیا دا جہان کسے ہستی واسطے ہمیشگی واسطے ہو گیا کہ اس اتھے ہمیشہ رمنا ہو گیا لکان رسول اللہ فیہا مخلدا ایک کو ہستی کائنات چاہی او آمنہ دلال حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے جدو نہیں رہے توت من گھنوئے جہان ہمیشہ واسطے کسے دا نہیں ہے موت ہر ایک تے آمنی ہے ہر ایک تے آمنی ہے مسلمانوں ایک فرشتہ وے جس دی ڈیوٹی یا اللہ لا دیتی ہے او آسمان تے کھلو کے ہر بیلے ندا پیا لیندہ آواز پیا دیندہ لہو ملک ینادی کل یوم للموت وابنو للخرابی الا یا ساکن القصر المعلا ستدفن عن قریب فی الترابی او فرشتہ آواز لائی کھلوتا کہ آکھدا پیا لہو ملک ینادی کل یوم للموت او بچے جنا نالیو بچے جنو للموت کس واسطے مرن واسطے جیڑا جمعہ ہے اس ایک نہ ایک دن مرنا کے نہیں لدو للموت وابنو للخرابی او سو منزلہ ٹاور دبئی خلیفے بنا لے وابنو بناؤ کوٹھیاں محل بناؤ پر بناؤ کس واسطے وابنو للخرابی ڈھمن واسطے اور جیڑا جمعین ایک دن مرویسی جیڑی شے بنیے ایک نہ ایک دھیاڑے جی کہ نہ ڈھاسی ڈھے ویسی وابنو للخرابی اللہ کیسا خوبصورت جملہ ہے اللہ یا ساکن القصر المعلا او اچیاں ماڑیاں میں رمانا لیا اوے اچیاں بلڈنگاں وچ رمنا لیا اوے اتلیاں منزلاں تے رمنا لیا
کے سمجھیں دے اللہ خبردار، حرف تعزیز ہے، خبردار خبردار خبردار، یا ساکن القصر المعلا، اوچے محلہ میں چرمن آلیا، ستدفن عن قریب فی الترابی، ویلا آندہ پئی ان قریب تیرے تے موت آمنیے، تے تینوی چاہ کے لوگاں نے اتلی منزل تو چامنائے، تے ستدفن عن قریب فی الترابی، بن کے مٹی وچ تین دفن کر دے منائے۔ بہرحال میں عرض کرنا چاہتا موت ہر ایک تے آمنیے، اس تو مستثنا کوئی نہ نے، ہکو ذات جڑی موت تو مستثنا ہے، او ذات کس دیئے؟ ہن میں سمجھ گیا تسی تھک پے ہو، چھڑی آواز نہیں نہ تسی پے آکھو، آخر میں بھی کو بندے چریندا بھڈا تا نہ چریندا، میں بھی ویکھدا رہندا، میں زندگی گزردی پئی بندیاں نال۔ ہن میں سمجھی اٹھاں جڑے تسی پلسان دے پے ہو نا وچ وچ وات آکھنے ہو ای آنا نہ ترکی تکی لگا ویندا۔ اللہ اکبر، میں سمجھی اٹھاں میرا بھرا، سمجھی اٹھاں میں عرض کرنا چاہندا موت تو مستثنا کوئی نہیں سوائے کس دی ذات دے؟ جی کون پچھلے اکا کون ہے، کوئی شے پکائی نے تے دیو نا، ہاں ہے وے اکرام اگے سننا با اکرام کرنا نام ہے، ہاں آخ دن اکرام کھا کے بجائے، اگے مولوی صاحب بھی بجائے اکرام کھا دی بجائے بھائی، کوئی ویچ ایٹھو سی واقسی با میں نے کھاؤ گو۔ اللہ اکبر، ہکو ذات مستثناوے، تسی نبی آکھو قرآن آکھدا، قرآن دسیندا او کیڑی ذات ہے جڑی موت تو مستثناوے۔ رب ذوالجلال فرمیندن کل من علیہا فان، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام، کل من علیہا فان ویبقا، ہر ایک تے فناوے، ایک اللہ نو بقاوے، ایک اللہ نو بقائے، سارے نو فناوے۔ پڑھدے سن دے راندے ہو کل نفس ذائقۃ پڑھدے راندے ہو نا، سن دے بھی راندے ہو کل نفس ذائقۃ الموت کل شیء ہالک الا وجہہ، کل شیء ہالک ہالک موت، ہر ایک تے موت آمنی ہے، الا وجہ ذکر چہرے دے مراد ذات اللہ پاک دی۔ اللہ پاک فرمیندن ایک میں بچ ونجنا اور موت کو لوکے نہیں بچنا۔ او میرے بھائیو اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ دا مفہوم عرض پیا کریندا، آپ نے فرمایا موت آمنی ہے، سارے مر ونجنا۔ اللہ پاک پوچھ سن ہن کو رہ گیا کہ سارے تے آ گئی، ایک اسرائیل آکسن میں رہ گیا، ایک تسی رہ گئے ہو۔ اللہ فرمائتن تد تیری موت آونجے، حضرت اسرائیل علیہ السلام تیری موت آوے سی۔ بات مسلمانوں انہا سارے تے موت آوے سی، بات باس ثانی ہو سی، او قیامت قائم ہو سی، نفخہ اولا ہو سی، بات نفخہ ثانیہ ہو سی، 40 سال دا درمیان اچ عرصہ گزر بے سی، بات نفخہ ثانیہ ہو سی، بات اٹھایا بے سی، بات میرا پروردگار میدان حشر اچ اللہ اپنے قرب عرش دے مطابق تشریف لے کے آسن، بات رب ذوالجلال فرمائے سن این المتکبرون این الجبارون این الملوک، و بادشاہ کتھن
او جبار کتھن جڑے آکھ دے ہم چوما ڈنگر نے سمجھ گئے ہو گل کوئی نہیں سمجھیں دے ککھ بھی نہ سمجھیں دے ہم چوما دیگر نیست میری کرسی میرا اقتدار میں جو چاہواں کر سکدا ماں حسنو ہنج چا کرو تے حسنو ہنج چا کرو این الجبارون این المتکبرون این الملوک بادشاہ کتھے نے او جبار تے او قہار کتھے نے او جڑے اپنے آپ نو ظالم دنیا چ سمجھے نے او ڈکٹیٹر ہن تے سمجھ آ گئی اس نے وہ ڈکٹیٹر کتھے نے اپنی ڈکٹیٹری دی وجہ تو کر کے دنیا نو غلامی دیاں زنجیراں وچ پہ جکڑے دے ہوندے کتھے نے بادشاہ کہلان والے چپ سن کوئی نہ بول سی کوئی نہ بول سی کوئی نہ بول سی لا یتکلمون کوئی فرشتہ بھی کلام نہ کرے سی کوئی نبی بھی نہ بولے سی چپ کرے سن رب ذوالجلال فرمائے سن للہ الواحد القہار لمن الملک اليوم اے دسو اے بادشاہیاں کرن والے ہو اج کینڈی بادشاہی ہے اج کینڈی بادشاہی ہے کینڈا حکم پیا چلدا اے کوئی نہ بولے سن پروردگار عالم خود فرمائے سن للہ الواحد القہار اج کلے اللہ دی بادشاہی نماز پڑھ دے راندے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم کہ پڑھ دے ہو یہ مہینہ مالک یوم الدین دا یہ مہینہ ہے نا کہ دن قیامت دا بادشاہ کون ہے کیا آکھیا قرآن مالک یوم الدین طالب علم قرآن دا میں قرآن دا طالب علم تے اللہ کو دعا منگدا زندگی مکن تے آوے چھیکڑی سا تک اس سے قرآن دا طالب علم رکھے کدے یار مینڈکن بھی دعا چکی تھی ادو تھوڑے اے منہ چو آمین نہیں نکل دی آہ تو مولوی شالا مر ونجن رواں خالی 80 چلو کوئی گل نہیں اللہ کرے تساں جیندے رہو انت آمین آکھو چاہیا کہ آخدا قرآن مالک یوم الدین اللہ مفسرین دیا قبرہ منبر فرمائے وہ آخدن اصل چیز ہی ہے مالک تا دنیا میں بھی اللہ ہے کہ نہیں جی ہے نا پھر کیوں آکھیا مالک یوم الدین قیامت دن دا مالک بھی ہوئے کیوں آکھیا قرآن نے اس واسطے کہ دنیا وچ اللہ عارضی ملکیت دنیا نو دتی ہوئی ہے عارضی ملکیت مثلا زمین ہے تے بندہ کہہ دا میں اس دا کہ ماں عارضی مالک تا ہے نا اور دنیا وچ بادشاہ بھی ہیں اے دنیا وچ عارضی ملکیت دنیا دی بھی ہے وے اللہ دن مالک یوم الدین قیامت والے دن کینڈی عارضی ملکیت بھی کوئی نہ ہو سی میں کلا بادشاہ ہو سا للہ الواحد جس لے اسرائیل تے بھی موت آسی بد جنتی تے جہنمی فیصلے ہو سن اللہ تعالیٰ اساں جہنم تو محفوظ فرمائے اللہ اساں ساریاں واسطے بغیر حساب کتاب دے جنات الفردوس دا داخلہ نصیب فرمائے اے ہوئے سی نا بات اللہ اکسن تسی بھی بھائی اتائیں آؤ تسی بھی اتائیں آؤ انہاں دعا طبقے نو ہتھلا کے اللہ پاک اکسن اج تک گنوئے اج ویلا آ گیا نے اج موت نو بھی موت آ گئی نے اس دن موت نو بھی بات موت آوے سی اللہ ایک دمبے دی شکل اچ موت آسی اس نو ذبح کر دیتا ویسی اللہ پاک اکسن اج تو بعد بات کہنے تے موت نہ آسی او گھر نے ہمیشہ دا وہ ہمیشہ دا گھر ہے میرے بھائی اس دی فکر کرنی ہے
اس دی فکر کرنی ہے، اور فکر کیوے دو چیزاں مضبوط کر گھنو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس گل تے پختہ یقین کر گھنو، ہر قسم دی زبانی بدنی مالی قولی فعلی عملی ہر قسم دی عبادت دے لائق صرف کون ہے؟ صرف کون ہے؟ تے اساں دین دے ہر معاملے وچ زندگی دے ہر موڑ تے اساں اطاعت کرنی ہے تو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ اللہ مین بھی عمل دی توفیق عطا فرمائے، اللہ تساں بھی عمل دی توفیق عطا فرمائے، اللہ ہر مسلمان نو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ اللہم انا نسألک العفو والعافیہ والمعافات الدائمة فی الدین والدنیا والآخرہ۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اللہم احفظنا من الخسران واحفظنا من سخطک وغضبک فی الدنیا والآخرہ۔ اللہم نبر قلوبنا بالایمان والاحسان ونبر قبورنا واتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر وبالاجابۃ جدیر۔ یا اللہ ساڈا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما۔ اے میرے بھائی سال تو بعد ایک پروگرام بنے دن مولا، اس کوئی دنیا دی غرض نہیں، صرف تیری رضا واسطے انسانیت دی اصلاح واسطے۔ یا اللہ اس وچ تو ساڈی اصلاح فرما دے، یا اللہ ساڈی اصلاح فرما دے، یا اللہ ساڈی اصلاح فرما دے، سن صراط مستقیم تے ثابت قدمی عطا فرما، یا اللہ مرتے دم تک صراط مستقیم تے قائم اور دائم رکھے، اس سے راہ تے ساڈی موت واقعہ ہوئے۔ یا اللہ ساڈا بھائی محمد صادق بڑا اچھا بندہ، بڑا ملنسار، بڑا خوش مزاج انسان، اللہ اچانک بہانہ بنیا، وقت موت دا مقرر آئی، اس وقت آ گیا۔ یا اللہ اس میرے بھائی دی بخشش فرما، اس دی مغفرت فرما، اس دے درجات نو بلند فرما۔ یا اللہ اس دے دل چتڑا پراندی ہونی بیچارے تھی، سدوا یار سلمان کو جلسہ کریں، سدوا اس ماں جتھو رائے تو ملیا لالا آمیں آنا مت۔ اللہ تعالیٰ اس دی بخشش فرمائے، اللہ اس دی مغفرت فرمائے، اللہ اس دیاں کوتاہیاں نو معاف فرمائے، قصوراں نو معاف فرمائے۔ جتنے اہل ایمان دنیا تو رخصت ہو گئے اللہ ساریاں دی بخشش فرما، ساریاں دی مغفرت فرما۔ میرے بھائیو وطن عزیز اس وقت کالے بدل چھائے کھلوتے، کھٹا ٹوپ اندھیرا، دعا کرو اللہ وطن عزیز دی حفاظت فرما، اللہ پاکستان دی حفاظت فرما، یا اللہ پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات کو لو محفوظ فرما۔ یا اللہ اس کے خلاف جڑے لوگ سازشاں کر رہے ہیں انہاں سازشاں ناکام فرما دے۔ یا اللہ یا اللہ یا اللہ دنیا دا کفر، امریکہ فرانس برطانیہ یورپ جرمن سب ہندوستان، یا اللہ ان پاکستان دے مٹاون دے چکر چن مولا تو انہن مٹا دے۔ یا اللہ اس ملک نو قائم دائم رکھ، قیامت دی صبح تک قائم دائم رکھ۔ یا اللہ ہر قسم دے فتنے کو حفاظت فرما، شرور کو حفاظت فرما، شیطان دی شیطنت کو محفوظ فرما۔ یا اللہ باران رحمت عطا فرما۔ یا اللہ انہاں زمیناں وچ ساڈے واسطے برکت عطا فرما، انہاں فصلاں وچ برکت عطا فرما۔ یا اللہ سن رزق حلال عطا فرما، حرام دی روزی تو ساڈی حفاظت فرما۔ یا اللہ آکھنے سننے وچ کمی کوتاہی ہو گئی اپنے فضل نال معاف فرما دے۔ یا اللہ اساں ساریاں اخلاص دے نال اس دین دی عالی محنت دی توفیق عطا فرما۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین۔